میری تیری امی عائشہ صدیقہ نہیں گل بنی طیبہ طاہرہ رضی اللہ خطیب ایشیا دا ٹچ تے تھے دینا ہی پینا پھر امی دا نا آیا پھر میں کیوں نہ آکھا نہیں جے بول دے اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماں دسے صدیقہ مطہرہ منورہ دسے صدیقہ مطہرہ منورہ دسے حبیب خدا دسے اچھی عظمت ہے امی عائشہ شادی جڑی ہر مومن دی مات سے اچھی عظمت ہے امی عائشہ دی یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا یا لکا یا محمد سارے ترجمہ نہیں سمجھ پائے چہرے تے لکھا جاندہ ہے حضرت سارا کو جی خطیب نو پتہ لگ جاندہ ہے نا ادھر ویکھو بخاری شریف دی حدیث ہے اللہ دے پیارے نبی فرما دینے عائشہ اس وقت تیرا میرے نال اجے نکاح نہیں ہویا سی جبریل اکثر حریر دے پردے دے اندر ریشمی غلاف دے اندر جنتی غلاف دے اندر جنتی حریر دے ریشم دے پردے دے اندر ایک شکل و صورت لپیٹ کے لے آیا کر دے سن ایویں میرے سامنے لے آ کے کھول دے سن تے نالے کہنے یا لکا یا محمد سونے اونجتے ساریاں بیویاں تو ہاڑیاں تو آڈے واسطے بنائیاں مگر عائشہ دی تخلیق تو آڈے واسطے عائشہ دا گلکارہ تو آڈے واسطے عائشہ نو پیدا ہی تو آڈے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ہن گل سمجھ آئے گی یا لکا یا محمد پیغام آیا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگمگ تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت ہے امی عائشہ دی سورت نور دی جدویں تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے جی جی زندہ باد تسی سارے زندہ باد جی جی زندہ باد دا مطلب یہ ہے نا کہ اللہ لمبی زندگی کرے اللہ عمر لمبی کرے دے جی زندہ باد دا معنی ہمیشہ روے تو پھر اللہ کلہ ہی زندہ باد نہ کاری یقوب تے نہ تسی ایسی ٹھیک ہے بھائی جی جی میرے پیارے ویر پھر میں آکھیا عرض کیتی ہے نا سورت نور دی جدویں تلاوت ہوئے جدویں ہون بھی ہو جائے اللہ اکبر اللہ ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب نبی آمنہ دلال عرب دے در یتیم تے شیمہ دے ویر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری تیری امی تے ظالمہ بہتان لا چھڑے الزام تراشی کر چھڑیے عرشہ والے آپ وکیل صفائی بن کے اللہ کریم نے فرمایا الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ یہ آیت میں پھر بات اندر پڑھاں گا پہلے اللہ کریم نے فرمایا میرے محبوب وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سبحانك
سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ فرمایا میرے محبوب جدو ایک گل سنی سی انج کیوں نہیں آکھ دیتا اللہ تیری خدائی جمیں عیباں تے شریکاں دے تصور کول پا کے اسی طرح عائشہ دی اولیائی پا کے یہ سبحانکا دی تشبیہ دا معنی بندا ہے سبحانکا ھذا بہتان عظیم۔ بہتان عظیم۔ اور اللہ نے وکیل صفائی نے جرا کی دیئے وکیل صفائی جو آپ بن گئے اللہ سونا اللہ فرما دینے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنو جڑے نیک عورتاں پاک دامنا عورتاں واسطے عورتاں دے اتے جناب الزام دھرنے دی جسارت کر دے رہے جنہ واسطے برائی دے تصور بھی انہاں دا بھی شیبہ نہیں آ سکدا شک کیتا نہیں جا سکدا اتنیاں غافل یعنی برائی دے ارادیاں تو غافل رہنے والیاں اگر انہاں تے جڑے لوگ الزام دھرنے دی جسارت کر دے رہے نا اللہ کریم نے فرمایا لعنو فی الدنیا والآخرہ اور دنیا تے بھی لعنت آخرت اندر بھی لعنت وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ انہاں تے آخرت اندر دردناک قسم دا عذاب ہے نا اللہ سونے نے مزید گل ارشاد فرمائی میں تھوڑی جی بات ایتھے کرانگا ایک دن میری اور تیری امی صدیقہ حضرت عائشہ دی خدمت اندر سیدہ فاطمہ حاضر ہو کے عرض کر دیا نے کول جو بیٹھیاں ہوئیاں گلاں شروع نے کہہ دیا نے امی امی سبحان اللہ ماں عمر وچ چھوٹی تے تھی عمر وچ وڈی تھی وڈی فاطمہ سیدہ عائشہ چھوٹیاں لیکن رشتیاں دے تقدس نو قائم ہی رہنا چاہیے کیوں جی انہوں بہار رکھنا چاہیے پاویں پتیجا وڈی عمر دا ہوئے جناب پتیجا وڈی عمر دا ہوئے چاچا چھوٹی عمر دا بھی کیوں نہ ہوئے جاندے رشتے ہو جاندے نے لیکن پھر بھی وڈی عمر والا بھتیجا چاچو جی کہے گا کیوں جی او چاچا نہیں کہے گا چاچو جی کہے گا کیوں جی رشتیاں دے تقدس ایویں ہی قائم رہنے چاہیے نے سیدہ فاطمہ طیبہ طاہرہ زہرا ہاں جی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے امی شان تے اللہ نے میرا بنایا ہے کیوں جو میں محمدی تھی حضرت عائشہ فرما دیا نے بیٹی قانون ضابطہ جڑا قرآن نے بیان فرمایا ہے او میں دس دینی ہاں فیصلہ آپ کر لوی سیدہ عائشہ پڑھ دیا نے اللہ فرمایا ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم
فرمایا قیامت والا دن ہوئے گا، نیک عورتاں اپنے نیک خامداں دے نال، نیک شوہراں دے نال جنت وچ جا رہیاں ہون گیاں۔ بیٹی جنت وچ جاندیاں ہویاں تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہوئے گا، میرا ہاتھ تیرے ابے محمد دے ہاتھ اندر، صلی اللہ علیہ وسلم۔